نال گل نہیں سی کر سکتے. تو میرے آقا فرماندے سن ابلغونی حاجت من لا یستطیع ابلاغھا. امام حسین فرماندے میرے نانا جان نے اعلان کر رکھے سی بڑے بڑے صحابہ نو کہ جڑے لوگ میرے ہیبت اور جلال دی وجہ تو میرے تک اپنی ضروریات نہیں پہنچا سکتے انہاں دیاں ضرورتاں تسی لے کے میرے کول آیا کرو. فإنه من ابلغ سلطانا حاجت من لا یستطیع ابلاغھا ثبت اللہ قدمہ یوم القیامہ. امام حسین فرماندے میرے نانا جان فرماندے سن جس بندے نے بادشاہ تک اس بندے دی ضرورت پہنچائی جیڑا بادشاہ تک اپنی ضرورت نہیں سی پہنچا سکدا قیامت والے دن ساری دنیا دے قدم لڑکھڑا جان گے. جس بندے نے اس مسلمان دی ضرورت پوری کیتی او دے قدم کدی نہیں لڑکھڑان گے. ویکھو جی اس تو وڈی کوئی این جی اوز ہے کیوں جی؟ میرے آقا خود فرما گئے قیامت تک کہ فإنه من ابلغ سلطانا حاجت من لا یستطیع ابلاغھا ثبت اللہ قدمہ یوم القیامۃ لا یذکر عنده الا ذلک ولا يقبل من احد. امام حسین فرماندے میرے نانا جان دی مجلس وچ یہی گلاں ہوندیاں سن اور اس تو علاوہ حضور کسی دی گل سندے بھی کوئی نہیں سن. یدخلون روادا. امام حسین فرماندے میرے نانا جان دی مجلس وچ لوگ خوشی خوشی آندے سن خوشی خوشی. یدخلون روادا او دوڑتے آندے سن حضور کول چلیے حضور کول چلیے. ولا یفترقون الا عن زواکن. تے امام حسین فرماندے میرے نانا جان دے در اقدس تے جیڑا آیا پھر چکھے بغیر واپس نہیں گیا. ویخرجون دلۃ یعنی علی الخیر. آیا کی سی تے پھر نکلیا کیویں؟ پھر دنیا دا رہنما بن کے میرے نانا جان دی مجلس چوں باہر آیا دنیا دا رہنما بن کے. ویخرجون دلۃ. تے کہندے پھر میں پوچھیا فسالتو ہم مخرج ہی فرمایا اے تے حضور دے در اقدس دا حال ہے نا. پھر میں اپنے ابا جی کو پوچھا حضور دے بار کی معمولات سن. فرمایا یخزن لسانہ الا فیما یعنی. فرمایا میرے نانا جان ہمیشہ اپنی زبان مبارک جڑی وہ بڑی محتاط استعمال فرماندے سن. سنیا جی جڑے ایویں بک بک کر دیو وہ تیری فلان وہ تیری فلان. یخزن لسانہ میرے نانا جان اپنی زبان اقدس دی اتنی حفاظت فرماندے سن کہ حد مک جاندی. الا فیما یعنی. فرمایا میرے نانا جان زبان اقدس اسے ویلے کھول دے سن جدی ضرورت پوندی سی. اس تو علاوہ میرے نانا جان جڑا زبان اقدس حضور طویل السکت تے امام حسن کو بھی ہے نا. عن الحسن ابن علی قال سالت خالی ہند ابن ابی حالا وکان وصافا قلت صف لی منطق رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قال کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم متواصل الاحزان دائم الفکرۃ لیست له راحت طویل السکت لا یتکلم فی غیر حاجت. امام حسین تے فرماندے آپ بہت ضرورت تو بغیر گل نہیں سن کر دے. تے امام حسن فرماندے طویل السکت لا یتکلم فی غیر حاجت. میرے نانا جان اتنی لمبی خاموشی اختیار فرماندے سن کہ صحابہ پریشان ہوندے جاندے سن حضور گفتگو کیوں نہیں فرماندے. آج امت دا ٹائم ہی نہیں گزرتا فلماں بغیر بک بک کیتے بغیر. ہاں جی طویل السکت لا یتکلم فی غیر حاجت. ہاں جی میرے نانا جان امام حسن دا اے گل ہے تے امام حسین دے او گل ہے. یخزن لسانہ الا فیما یعنی ہے. میرے نانا جان اپنی زبان اقدس دی ہمیشہ حفاظت کردیا ہاں جتھے ضرورت پئی صرف حضور نے اتھے گل کیتی. وَيُؤَلِّفُهُمْ وَلَا يُنَفِّرُهُمْ. میرے آقا و مولا ایہو جی گفتگو فرماندے سن جہدے نال دنیا امڑ کے قدماں چ آ جاندی سی. ہاں جی تے میرے نانا جان ایہو جی گفتگو نہیں سن فرماندے جدی وجہ تو لوگ دور ہو جان. وَيُكْرِمُ كَرِيمَ كُلَّ قَوْمٍ. جیڑا بھی قوم دا معزز آیا بڑے مطلب پورے قبیلے دا سردار آیا تے رسول اللہ دی عزت کی تھی. وَيُوَلِّيهِ عَلَيْهِمْ. تے حضور دے جدو کلمہ پڑھ کے واپس گئے تے حضور نے فرمایا ہن تو پوری قبیلے دا سردار ہے چل جا. اے میرے نانا جان دے معمولات. وَيَتَفَقَّدُ أَصْحَابَهُ وَسَأَلَ النَّاسَ عَمَّا فِي النَّاسِ. امام حسین فرماندے جدو میرے نانا جان مسجد نماز پڑھا کے فارغ ہوندے سن نا پھر حضور صفاں دے وچ نظر فرماندے سن تے جیڑا صحابی نہیں سی آندا حضور پوچھدے سن وہ کدھر گیا بھائی وہ فلانا بندہ نہیں آیا. کیوں جی وہ فلانا بندہ نہیں آیا وہ فلانا بندہ نہیں آیا. مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے. ہاں نہ اماماں نو پتہ ہے میرے مقتدی کیڑے نہ مقتدیاں نو پتہ ہے ہاں جی کہ امام دی عزت کیو جی. ہاں جی گل دونوں طرفوں چلی گئی. او امام نو اپنا ملازم سمجھتے تے امام کہندے نے سانو ملازم سمجھتے تے انہاں دی کی حیثیت او انہاں دیاں چغلیاں کردے او انہاں دیاں چغلیاں کردے او انہاں دی غیبت کردے. مقتدی امام دی غیبت کردے امام مقتدیاں دی غیبت کردے. ہاں وَيَتَفَقَّدُ أَصْحَابَهُ وَسَأَلَ النَّاسَ عَمَّا فِي النَّاسِ.
جڑے جماعت وچ لوگ ہوندے سن فرمایا او کیوں نہیں آئے، او کیوں نہیں آئے، او کیوں نہیں آئے، او فلانے کیوں نہیں آئے، او فلانے کیوں نہیں آئے. حضور اے پوچھدے سن. آگے کیے وَيُحَسِّنُ الْحَسَنَ وَيُقَوِّي. امام حسن فرماندے میرے نانا جان دے سامنے کسی سونی گل کیتی پھر حضور نے اودی تحسین فرمائی. فرمایا کیا بات ہے بھائی تیری، کیا بات ہے بھائی، تو کمال کیتی، تو بھائی یہ تو بڑی سونی تو گل کیتی، بڑا سونا تیرا عمل ہے. وَيُقَبِّحُ الْقَبِيحَ وَيُوَحِّي. جی غلط کسے گل کیتی حضور نے فرمایا نانا ہے گل غلط کیتی آپ نے، یہ بات ٹھیک نہیں ہے. پھر حضور فرماتے اس بات کو آئندہ نہیں کرنا، اس بات کو مٹا دیتے تھے رسول اللہ جو غلط بات حضور کے سامنے. اور یاد آگے لا یغفل مخافت ان یغفلوا او یملوا. میرے آقا و مولا اپنے غلاماں دی خبر رکھتے سن اے نہ ہوئے کہ میرے غلام کسی اور طریقے تے نہ چل پاؤں. ہاں میں بڑا محتاط ترجمہ کیتا ہے لا یغفل مخافت ان یغفلوا او یملوا لکل حال عنده عتاد. امام حسن میں نہیں، ویسے حدیث بھی میں نہیں پڑھیا کہ رسول اللہ چلن لگے بدر وال یا احد وال یا خندق وال یا حنین وال یا مریسی وال یا مستلق وال. ہاں حضور چلن لگے حنین وال، فتح مکہ وال یا تبوک وال. میں کسی حدیث وچ نہیں پڑھیا کسی صحابی نے کیا ہوئے حضور او میری تے فلانی شے رہ گئی، او یا رسول اللہ میری تے تلوار گھر رہ گئی، او میرا نیزہ گھر رہ حضور، او میرا تے سامان فلانا رہ گیا. نہ امام حسین فرماندے ہر چیز ہر وقت وقت اتے حضور کول تیار رہندی سی. ہاں جی اے مت ہاں جی لکل حال عنده عتاد. ہر وقت ہر حال وچ ہر چیز وقت اتے حضور دے دربار وچ تیار رہندی سی. کیوں جی انہاں نوں کی پتہ ہے حکمران نوں. ہاں جی حضور دی سیرت پڑھی ہوندی تے انہاں نوں پتہ ہوندا کہ پانی صاف قوم نوں دینا ہے، سڑکاں انج بنا کے دینیاں، انج لاہور شہر دا لیول اے رکھنا ہے. دیکھو جی بادشاہی مسجد قیامت تک جتنی مرضی اونچیاں روڈاں بنن بادشاہی مسجد نوں کوئی کھیڑن دی لوڑ ہے؟ اینوں کہندے انجینئرنگ، اینوں کہندے قوم دی فلاح اور بہبود، اینوں کہندے قوم دی خیر خائی. اے کیڑی قوم دی خیر خائی؟ ایک سال ایک سڑک بنی، دوسرے سال پھر کھڑے ہو گئے او جی اج فلانا پیپ رہ گئے سی اور سڑک پٹ کے انہیں پری ماری. پھر جناب اتنے انہیں جناب اور پینچر لایا، ایک پینچر لا، پھر دوسرے دن ایک اور محکمہ آ گیا وہ کہنے لگا ساڑھے پیپ رہ گئے. اے کوئی تواڈے حکومتان؟ نہ حکومت اے وے جڑی جناب سلطان اورنگزیب عالمگیر دی مسجد ویکھو. ہاں جی نہ وہ چوندی ہے اتنی کھلی. ہاں جی کیوں جناب اتنی سیڑھیاں ویکھو. ایتے مسجد تو نکلن لگے ساڑھے دروازے کتنے، کوئی جناب جتی نو رو رہا ہوندا، کوئی فلانی شے نو رو رہا ہوندا، کوئی جتی پان والی جگہ نو رو رہا ہوندا. اس نو کہندے نے انجینئرنگ، اینو کہندے نے غیرت، اینو کہندے نے ایمان، اینو کہندے نے قوم دے جڑا معمار کہ انہاں قوم دی اصلاح کیتی. اے کیڑی اصلاح؟ ایک شیر شاہ سوری دی جی ٹی روڈ ہے. کیوں جی اے جی ٹی روڈ شیر شاہ سوری جرنیلی سڑک انہیں بنائی شیر شاہ سوری نے. کوئی جناب اتنے ٹرک گھی نہیں، ٹرک بھی نہیں کر رہا ہونا، ٹریلے بھی کوئی نہیں کر رہے ہوندے، کوئی فیل نہیں ہویا ہوندا. انہیں بھی تاخیر جرنیلی سڑک بنائی، انہیں بھی موٹر وے بنائی، کلر کار تے سارے ٹرک فیل ہوئے ہوندے، گھی کردیا کوئی اتنے فیل ہویا کوئی اتنے فیل ہویا کھڑا. اے کی تواڈی انجینئرنگ ہے؟ ہاں جی صدیاں پہلے شیر شاہ سوری کیوں جی سڑک بنائی؟ ہاں تے تساں جا کے کہڑے پہاڑاں وچوں کڈی سڑک کہ جتھے جا کے سارے دے ٹریلے بھی فیل تے جناب او بیچارے سارے دے ادھے اٹھتے ٹرک فیل کھڑے ہوندے. میں ویکھ کے تے ہسدا انہاں نوں جایا کہنا کی ترقی کیتی. یہ خود بدماش سن، گنڈے سن، انہاں تے پیسہ کھانا سی. شیر شاہ سوری تے فقیر سی. ہاں جی سمجھ آئی بات؟ حضور دی امت دا خیر خواہ سی اور قیامت تک او جی سڑک کسے نہیں بنانی جڑی شیر شاہ سوری بنا کے چلا گیا. تے خالی شیر شاہ سوری سڑکاں نہیں بنائیاں، عدل بھی اتنا وڈا کیتا کہ وہ دور وچ کوئی زنانی سونے دا تھاڑ لے کے کابل تو لے کے تے دہلی تک جاندی سی، کسی چور دی جرت نہیں سی ہوندی اس دے سونے وال ویکھ. کیوں جی لکل حال عنده عتاد لا یکسر عن الحق ولا یجاوزه. فرمایا میرے نانا جان نے صحابہ نو کہے سی حق تو تجاوز بھی نہیں کرنا تے حق تو پیچھے بھی نہیں رہنا، این صراط مستقیم تے قائم رہنا. ہاں جی اے میرے نانا جان نے. ہاں جی افضل عنده عمهم نصیحتا. سنو جی این جی اوز علامہ این جی اوز یہود و نصارہ کو پیسے کھا کے ایتھے مسلمانوں نو گمراہ کرنا تے ایتھے جناب کرنا جی فلانی این جی اوز ہے. فرمایا افضل عنده عمهم نصیحتا. فرمایا حضور دے ہاں جدا سب تو بڑا افضل بندہ شمار ہوندا سی نا او ہوندا سی جڑا حضور دی امت دا سب تو بڑا خیر خواہ ہوندا سی. واعظم عنده منزلۃ احسن مواساۃ وموازرہ. فرمایا میرے نانا جان دے ہاں
آزم سب تو عظیم بندہ کیڑا ہوندا سی جیڑا سب تو وڈا حضور دا امت دا خیر خواہ اور حضور دی امت دا بوجھ اٹھان والا ہوندا سی. کیوں جی یہ اج این جی اوز دی گلاں کر دین افضل تے اعظم. اے امام حسین فرماندے میرے نانا جان دے نزدیک افضل تے اعظم کون ہوندا سی جیڑا حضور دی امت دے کم کردا سی, حضور دی امت دے بوجھ اٹھاندا سی, حضور دی امت دی غم خاری کھاندا سی, حضور دی امت دے جو مین انہاں نے بھلا کردا سی, انہاں نال معاونت کردا سی, مددگار ہوندا سی. تے اوہی بندہ حضور دے ہاں افضل بھی سی تے اعظم بھی سی. تے فرماندے پھر میں سال تو ابھی ہم مجلس ہی فرمایا میں پھر پوچھا اپنے نانا جان دی مجلس دا کہ جدو حضور بیٹھتے سن پھر حضور دی مجلس دی کی کیفیت ہوندی. تے فرمایا سالتو عن مجلسی قال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یقوم ولا یجلس الا علی ذکر. فرمایا میرے نانا جان جدو مجلس آندے سن تاوی اللہ دا ذکر کر کے بیٹھتے سن, جدو حضور اٹھتے سن پھر بھی اللہ دا ذکر کر کے حضور اٹھتے. اور جلس حیث ینتہی المجلس, اے تے گل بڑی عجیب ہے, اے دا ترجمہ میں کر دینا. فرمایا حضور جدو مجلس آندے سن نا جتھے آ کے مجلس حضور داخل ہوندے سن حضور اتھی بہ جاندے سن. اے علیحدہ بات ہے, پھر جتھے بھی حضور بیندے سن مرکز تے وہی جگہ بن جاندی سی. جہاں جی اینج رخ ہوا تو پھر صحابہ اینج بیٹھے تھے, حضور تے بیٹھے تو رخ اینج ہو گیا, جو حضور ادھر آ کے بیٹھے تو پھر رخ اینج ہو گیا. ہاں اوتے غیث ینتہی المجلس ہو. ہاں حضور جتھے بھی بیٹھتے سن پھر مجلس تو وہی مرکز بن جاتا سی, ادھر ہی صحابہ پھر توجہ کر کے بیٹھ جاندے سن. وَيَأْمُرُ بِذَلِكَ, حضور اسی بات کا سب کو